نکے نکے آتے جوڑ کے خیمے دی اوٹ چ کھڑی ہے کہندی ہے اجے نہ جایا جے اجے سکینہ رج کے بکھے آئی نہیں میرا بھی اکبر لے کے گیا ہے واپس نہیں آیا میرا چاچا عباس گیا نہیں آیا بابا لے کے نہ جائیں میں بابا نل بڑیاں گلاں کرنی آوانے میرے ایمان سواری تو نیچے آ گئی سکینہ نو سینے دے نال لا لے آؤ فرمایا بیٹی سکینہ ندیے چپ کر جائیں جو نہیں خریدا سکینہ بھی نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لے آکے دیاں نال بھی انج نہیں خریدا فرمایا سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جپا مار لے آؤ کہن لگی بابا نہ جایا جے میں پانی بغیر رہ سکنی بابا بغیر نہیں رہ جانا فرمایا سکینہ بیٹی گودی چے بہ جاؤ کہن لگی بابا ابو کنوں اکھاں گی کدے نال مدینے جاواں گی بابا کدے سینے تے سواں گی فرمایا نہیں سکینہ امی نال سو جائیں کہن لگی بابا امی تے اصغر سوندا ہے فرمایا نہیں دھیے مدینے دیاں گلانے فرمایا ہن تو قانون بدل گئے نے تو امی نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئے گا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ
محرم الحرام دا ماہ مکرم اور 10 محرم الحرام شب عاشور اور یوم عاشور بالکل قریب ہے۔ علم اسلام دے اندر امام علی مقام راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دیا اکھاں دا نور اور حضور دے ویڑے دا رونق اور میرے نبی دے دل دا قرار حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام اور آپ دے رفقا اور شہداء کرب و بلا دی یاد دے اندر گلی گلی کریا کریا ہر ویڑے دے اندر رسول عربی دے نواسے نو ارمغان نیاز پیش کرنے واسطے خراج عقیدت پیش کرنے واسطے اسلام دی خدمات ہوتے انہوں سلام محبت پیش کرنے واسطے اپنے اپنے روپ دے اندر سارے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے نام پاک دی محافل سجارے نے سبیلان لگارے نے ختم پاک دا اہتمام کی تجاریہ محفلان دا عرص مبارک دا اہتمام کی تجاریہ اسی جتنا مرضی اہتمام و انسرام کر لیے اسی حسین دے پتر اصغر دے خون دے قطرے دا بدلہ بھی ادا نہیں کر سکتے۔ صابرین دے امام نے کرب و بلا دے اندر اپنی قربانی اور اپنے بچیاں دی قربانی اپنے بھائیاں دی اپنے بتیجے تے بھانجیاں دی اور اپنے رفقا دی قربانیاں پیش کر کے قیامت تک آن والے یزیدہ نو دست دیتا کہ یزید لکھاں بھی ہون حسین ایک کوئی بڑا ہوتا ہے۔ یزید نو اور یزیدی طبقے نو امام علی مقام نے ایک پیغام دے دیتا کہ ظلم آخر ظلم ہوندہ ہے مٹ جاندہ ہے۔ رب نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ ان اللہ مع صابرین رب صبر والے دے نال ہے۔ یہ مطلب ہے کہ صبر حسین نے کیتا رب حسین دے نال ہے۔ جدنے 10 بندے انہوں مان ہوندہ ہے کہ میرے 10 بندے نے میں ڈیل کوئی نہیں تو جدنے رب ہوئے پھر او دے حوصلے او دے عظم او دے مسمم ارادے نو اسی لکھاں تے کروڑاں تے بے شمار سلام کریے جس حسین علی مقام نے کربلا دے میدان دے اندر قربانیاں دے کہ میرے اور توڑے تک دین پہنچا دیتا ورنہ یزید چند اسی کہ میں اسلام دا حلیہ بگاڑ کے رکھ دے ماں میرے اور تہاڑے تک اگر یزید ذریعے اسلام پہنچ داتی کوئی اور ہونا سی پر ساڑھے ذریعے اسلام پہنچیا جڑا حسین دے نانے دے ویڑے اتریا سی تو اسلام اس ویڑے دے اندر اتریا تے اس اسلام دی راکھی بھی اس ویڑے دے شہزادے نے کی تھی۔ قرآن مجید اندر اللہ نے فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى فرمایا کہ نیکی اور تقوی دے کمہ چی کو دوسرے نہ تعاون کریا کرو وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ اور فرمایا برائی تے گناہ دے کمہ چی کو دوسرے نہ تعاون نہ کریا کرو۔ یزید سراسر جور و جفا سے آپ نے مدینہ یزید نے پیغام پہلا یہ بھیجیا کہ حسین یا تے میری بیعت قبول کر میری خلافت نو تسلیم کر تے یا قربانی لے تیار ہو جا۔ امام علی مقام نے فرمایا مدینہ تے چھڑ سکنا پر اسلام دے باغی دے ہتھا تے بیعت نہیں کر سکدا کہ کائنات اچھ قیامت تک لوگوں نے بیعت محمد دے پتر کو سکھنی ہے۔ لوگوں نے پتہ چلے جائے کہ کسے فاجر کسے فاسق اسلام دیا حدہ نو پامال کرنے والے دے حدہ چاہت دے کہ بیعت نہیں کرنی ووٹ نہیں دینا۔ امام علی مقام نے ووٹ اور بیعت دا ایک معیار مقرر کیتا فرمایا میں وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ تے بھی عمل کرنے والا تے وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تے بھی عمل کرنے والا۔ مدینہ چھڑیا مکہ چھڑیا کربلا ڈیرے لگے قربانیاں دے دیتیاں تے آخری پیغام
شمر تے ابن سعد دے ذریعے امام حسین نو پھر کربلا پوچھ گیا کہ حسین ان کی ارادہ ہے. آپ نے ارشاد فرمایا سوال کیے. کہہ لگے کہ سوال اوہی ہے جڑا مدینے سی کہ یزید دی بیعت کر لے. فرمایا جے سوال مدینے والا ہے تے جواب بھی مدینے والا ہی ہے. جواب بھی مدینے والا ہی ہے. سارا کچھ قربان کیتا مگر موقف نہیں بدلیا. امام حسین اپنے موقف تے ڈٹ گئے، سب کچھ قربان کیتا. تو فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، او جنہوں نے کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے پھر وہ استقامت اختیار کر گئے. تتنزل علیہم الملائکہ، اللہ فرماندہ انہوں تے میرے فرشتے نازل ہوں گے. اللہ تخافوا علیہم، فرمایا نہ انہوں کو خوف ہے تے نہ انہوں کو غم ہے. اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون. اللہ نے فرمایا انہوں نہ کوئی خوف نہ کوئی غم. اکبر دی لاش بھی سامنے میں، اصغر دی لاش گودی ویچے، قاسم دے ٹکڑے سامنے نے، عباس دے بازو بکھرے نے، سکینہ بھی روندی ہے، اپنی بہنہ دے خیمے تے انہ دا قید خانہ بھی یاد ہے. پر موقف تے قائم نے کیوں؟ اللہ تخافوا ولا تحزنوا. رب نے قرآن جو فرما دیتا جنہ دی یاری میرے نہ لگ جے، نہ کوئی خوف نہ کوئی غم. سر نیدے دی نوک تے چڑھے تے چہرہ مطمئن نے. ایک غم آجے تے انسان رولا پا دیندے، شور مچا دیندے. اپنے یار بیلی 10 بندے نے دستا کہ یار میں نے فلا غم لگ گئے. اتھے کیڑا غم نہیں. 10 دن مدینہ عمرہ کرنے والا گزارا بے تو کل مدینہ چھڑیا نہیں جاندہ. ٹردیاں واپسی تو دیاں چیخاں نکل جاندیاں نے. تے مدینہ چھڑن دا کو غم تھوڑا سی جنہیں 56 سال مدینہ گزارے ہوں. انہیں کیویں مدینہ چھڑیا؟ ایک حسین کو لو پوچھے. مدینہ چھڑن دا غم بھی ہے. پردیسہ وچ آکے تے ریگستان وچ بغیر بھوک تے پیاس دے اور پانی دے بغیر بیٹھے نے. پتران دا غم بھی سامنے میں، دھیاں دا غم بھی سامنے میں، اپنے بھائی عباس ورگے ویر دا غم بھی سامنے میں، تے قاسم ورگے بتیجے تے اونو محمد ورگے بھانجیاں دا غم بھی ہے. پر ایسا مطمئن، کوئی شکایت نہیں، کوئی شکوا نہیں. گرامی قدر حضرات انہیں ڈویژن محمد تو پڑھی سی. امتحان آندے گئے تو فرسٹ ڈویژن چو پاس ہوندہ گیا. اجازت ہوئے تے پڑھئے قرآن. تھوڑا ہو روچی بولو سبحان اللہ. امام حسین و خیراج عقیدت پیش کریے، اپنا تنال دے دا ہاتھ چکو، یعنی اونچی سبحان اللہ فرماؤ کہ آواز کربلا تو ہو کہ مدینے جاوے. اللہ نے رجاء فرمایا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اللہ نے رجاء فرمایا نیکی تے تقوی دے کماں دے اندر ایک دوسرے نہ تعاون کرے آجے. فرمایا برائی دے کماں وچ گناہوں دے کماں چا تعاون نہ کرے آجے. امام حسین کربلا دے میدان چڑیرے لال مدینہ چھڑ کے کربلا دے ریگستان چے آ گئے. پتران دیاں قربانیاں تے دے دیتیاں، نیدے دی نوک تے بھی چڑھ گئے. پر قرآن دے اصولانو نہیں چھڑے آؤ، کیونکہ انہاں محمد عربی تو قرآن پڑھے آؤ، انہاں نے سیدہ زہرا پاک تو قرآن پڑھے آؤ. اللہ نے رجاء فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. ذہن اچھا بولو.
آج جڑا بیلی نعرہ لگایا تو تساں جواب دیتا نا آج حسینیت 15 صدیاں گزر گئیاں او دا ایک پتر پیاسا ایک بیٹی پیاسی سارا خاندان پیاسا پر حسین علی مقام نے آکھیا پترو تے دیو 2-4 دن پیاسے رہ لو قیامت تک میرے نانے دی امت وڈے نام دیاں سبیلہ لگا دی روے 2-3 دن پکھے رہ لو بیکھو قیامت تک وڈے نام دے لنگر تقسیم ہون گے اپنے موقف تے ڈٹے رہا جے پھر ویکھا جے قیامت تک حسین زندہ باد تو یزید مردہ باد میری ملت نوجوانوں کربلا دے میدان اگر کسی تجزیاتی نظریے نہ دیکھیا جاوے تے ویکھن چے انج لگدا جویں وقتی طور تے حسین ہار گئے معاذ اللہ تے یزید جت گیا وقتی طور تے پر جڑا 15-14 صدیاں دے بعد جڑا نعرہ پہ لگدا نا گلی گلی حسین زندہ باد ہے تے یزید مردہ باد ہے ان نعرہ بھی پہ دس دے کہ حسین جت گیا یزید ہار گیا یزید ہار گیا حسین جت گیا اللہ نے قرآن چ فرمایا کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرۃ باذن اللہ اللہ نے فرمایا کدے کدے تعداد وچ تھوڑے جڑے ہوندے نا او جڑے قلیل ہوندے نے او تعداد وچ جڑے زیادہ ہوندے نا اے تھوڑے والے زیادہ والے تے غالب آ جاندے نے ادھر 86 سن ادھر ہزاراں سن ادھر 72 شہید ہوئے ادھر ظاہری طور پر نقصان نہیں ہویا مگر قرآن نے کی فرمایا کد کد تھوڑے بہت تے غالب آ جاندے نے اللہ دے حکم دے نال بدر بھی گوائے تے کربلا بھی گوائے تھوڑے بہت تے غالب آ جاندے نے آؤ امام علی مقام دی بارگاہ اپنا اپنا خراج عقیدت پیش کریے اور مل کے سارے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا چھوٹا جا جملہ کہنے لگا ساری زندگی یاد رکھے ہو جڑا حسینی نہ ہوئے وہ یزیدی ہوندہ ہے فیصلہ آج ہی ہو جانا ہے حسینی کون ہے تے یزیدی کون ہے اسی تے سارے حسینی آنا بھائی ہون تے مرشد ذکر ہو رہے ہیں تے کیوں نہ کریے رل کے ہاتھ چوکے نہ مل کے سارے نہ کہاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہاں تارا حسینی بندہ نعرہ مار کے آکھے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر آکھے جے تارا سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا وہ بولے جڑا حسین ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا ساڈا یزید کچھ نہیں لگدا ہمارا حسین ہے اسی یزید کچھ نہیں لگدے ہمارا حسین ہے اے ہمارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا کا تارا حسین ہے ہر سنی دی اکھ دا تارا حسین ہے میری ملت دے نوجوانوں کربلا دا میدان ہے نبی تے موڑیاں تے کھیڑن والا ہے 9 تے 10 محرم دی درمیانی رات میرے امام دا خیمہ ہے خیمے دے اندر سارے بلا کے نا
تو میرے امام نے ایک خطبہ ارشاد فرمایا. حامد علی میرے بلوے آواز بولنا. امام علی مقام نے خطبہ ارشاد فرمایا 9 اور 10 محرم دی رات خیمے دے اندر ارشاد فرمایا کہ یزید دی دشمنی میرے نال تو ہاڈا او دے نال کوئی ظاہری طور تے میرے تو علاوہ کوئی اختلاف نہیں. آپ نے ارشاد فرمایا کہ میں تہانوں سارے نو اجازت دینا کہ چلے جاؤ. پتہ نہیں یزید نے صبح کی کرنا ہے مگر آپ نے فرمایا کہ تسی انج کرو چلے جاؤ. میں تے میرے پتر قربان ہون لئی تیار ہاں, میرے ویر قربان ہون لئی تیار ہے, پر تسی جاؤ کیوں اپنے بچے یتیم کرنے. فرمایا میں تہانوں اشارے نو تسلی دینا کہ قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا. کوئی نہیں اٹھیا. امام علی مقام نے فرمایا عباس ذرا چراغ بجھا دے. چراغ بجھ گیا تے اندھیرا ہو گیا تے آپ نے فرمایا جڑا میرے سامنے نہیں جانا چاہتا وہ اندھیرے چ چلا جائے. آپ نے فرمایا اندھیرے چ منوں ظاہری طور تے پتہ نہیں لگنا کون اٹھ کے گیا ہے. فرمایا چلے جاؤ, میں اجازت دینا اپنے گھر چلے جاؤ. تھوڑی دیر دے بعد جدو امام علی مقام نے فرمایا عباس چراغ جلا دے. عباس علمدار نے چراغ جلایا تو میرے امام نے دیکھا کوئی ایک بھی نہیں گیا. بولیا جے سبحان اللہ. انہاں وفاداران دی وفا تے بولو سبحان اللہ. فرمایا جاندے نہیں, عرض کی تھی سونے آم وہ بلبل ہی کہا جڑا پھل ہوئے تے آوے ہی نہ. تے سونے آم جڑا چراغ جلدے نو چھڑ کے چلا جائے او پروانہ نہیں ہوندہ. تے عرض کیتی سونیا حسین ورگا معشوق سامنے ہوئے تے عاشق اٹھ کے چلا جاوے وہ عاشق نہیں ہوندہ. عرض کیتی سونیا میں نہیں جانا, کسے بھی آکھا حضور اسا نہیں جانا. پر غور کریا جے میرے جملے تے میرے امام نے فرماسی عباس چراغ بجھا دے. تے بعد چ فرمایا عباس چراغ جلا دے, کیونکہ امام نو پتہ سی سارے ٹر بھی گئے ہون میرا عباس تے بیٹھا ہی ہوئے گا. او دی وفات اتنا مان سی. فرمایا عباس چراغ جلا دے, اندھیرے جو سارے بھی ٹر جان میرا ویر عباس تے بیٹھا ہی ہوئے گا. اتھے ایسے وفادار سن. یہ یوسف علیہ السلام دے بھائیاں بل بکھئے تے زمانے چ مشہور ہو جانا سی کہ پراواں نے پران کھوچ سٹ دیتا. لوگاں دا پراواں دی محبت تو مان اٹھ جانے سن. میری ملت دے نوجوانوں پر جدو مصر وال ویکھیے تے یوسف دے پراواں نے کھوچ سٹیا, پر جدو کربلا وال ویکھیے تے حسین دے پراواں نے بازو کٹا دیتے. پتہ لگیا مصر وال ویکھیے تے ویر ویران دے ویری ہوندے تے کربلا وال ویکھیے تے ویر ویران دیاں باواں. کربلا چ ویران نے ویران دے مان ہی رکھ لے. کدھرے لوگاں دے مان ہی نہ ٹوٹ جاون. ایسی وفا کربلا چ نظر آندی ہے. میری ملت دے نوجوانوں 9 تے 10 محرم دی رات پیاس لباں تے وے میرے امام اپنی تلوار مبارک آپ خیمے دے باہر بیٹھ کے نا تے صاف کر دینے تے عربی دے شعر پہ پڑھ دینے تے عربی دے شعر وچ فرمارے جا نہیں دنیا جا میں تینوں چھڑ کے چلیاں. تو کدے کسی نال وفا نہیں کیتی جن نے تیرے نال یاری لگائی او دے نال ہی دھوکا کیتا ہی. فرمایا جا نہیں دنیا میں تینوں چھڑ کے ٹر چلے آ. اچانک میرے امام نے لگیا کہ جی میں ٹھنڈی جی مدینہ دی ہوا آئی ہے. میرے امام نے مڑ کے دیکھیا تے اے ہوا حضرت بی بی زینب اپنے دوپٹے دے نال ویر نو پی دے دی ہے. آ کے بہن نے ویر دے کندھے تے ہاتھ رکھیا تے فرمایا کیوں ایڈے دکھی شعر پہ پڑھنا ہے, کیوں ایڈا دکھی ہے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اٹھ کے اپنی بہن نو سینے نہ لایا. اس طرح کر کے جدو تلوار دے نال آپ نے دستے دے نال ٹیک لگائی تے اونگ آئی. بہن پوچھ دیئے تینوں امی دی قسم انہوں سچی دسی کی ہویا. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے میری اکھ لگی تے نانا نظری آئے نے. میں نے انج لگا جی میں نانا جان دی گودی چ چھوٹا جا بچہ تے نانا محبت تے پیار کر رہے تے نالے فرما دے پترا سویرے ذرا صبر کرنا ہے. او جڑیاں بشارتاں میں 50 سال پہلے دیندا رہیا پترا انہاں بشارتاں دے سچ ہوندا ویلا آ گئے. سویرے صبر کرنی جدو اکبر دی لاش چکنی پوے تے جدھر جاویں سویرے ان اللہ مع صابرین دے ورد کردا جاویں. 9 محرم دی رات گزر رہی میرے امام ایک خیمے چ جا رہے ادھر بھی
قرآن دی تلاوت ادھر بھی نفل ادھر بھی تلاوت ادھر بھی نفل چھوٹے چھوٹے بچوں قریب بٹھا کے شہزادہ علی اکبر قرآن دی تلاوت سنا رہے اور میں تے تساں قاری صاحب کو قرآن پڑھیا انہیں تے فاطمہ کو قرآن پڑھیا سی اس ماں کو قرآن پڑھیا جنہیں محمد تو قرآن پڑھیا سی انہیں تے قرآن دیا تلاوتاں دیا کیا باتا پانی مک گیا انہیں دے خیمے جو کھانا مک گیا پر نہ تلاوت مک دیئے تے نہ نماز مک دیئے نمازی جہان چ بڑے آئے پر انج دا نمازی کون ہے وہ ساری دنیا دے دکھ آگے پر نماز نہیں جا رہی نماز نہیں جا رہی سجدہ نہیں جا رہا تلاوت نہیں جا رہی امام نے دیکھے سارے اپنے اپنے خیمے تے تلاوت قرآن پہ کر دینے آپ نے دیکھے سارے نماز پہ پڑھ دینے تہجد دی نماز دا ویلا میرے امام نے فرمایا اکبر بیٹا تو میری فوج دا سپاہ سالار ہیں جا پترہ ذرا میدان جہاد دا جائزہ لے کے آ اکبر گئے آکے روندے جپا مار کے چیخا مار کے روئے فرمایا کیوں رونا ہے عرض کی تھی بابا میں بیخ کے آیا کربلا دے تپ دے میدان کہ ایک عورت مائی چٹے رنگ دی چادر لے کے کربلا دی ریت صاف کر دیئے نالے تنکے چک دیئے نالے روڑ چک دیئے نالے رو دیئے میں پوچھے مائی جی کون ہو مائی جی کون ہو تے مائی رو دیئے جواب نہیں دیں دی امام حسین نے پتر نو سینے لایا فرمایا پترہ مائی کون ہے میں دساں عرض کی تھی بابا کون ہے فرمایا تیری دادی زہرا آئی ہے تیری دادی تے میری امی فاطمہ آئیاں حضور یہ دادی جان کے در آئیاں فرمایا جدو مدینہ ٹلیا سا تے ماں دی قبر تے آخری حاضری دیتی تے میری اکھ لگی تے میں خواب چ ویکھیا میں امی دی گود چ لیٹے ہاں تے امی فرما رہی ہیں سن پترا صبر کریں جدو کربلا چ تیری لاش ڈگنی ہے نا تے پتر میں ویکھاں گی تے ادو پتر تڑپاں گی پر میرے پترا یاد رکھی جدو سواری تو زمین تے آویں گا تھلے فاطمہ دی جولی ہوے گی فرمایا میری امی روڑ چکن آئیے کہ جڑ سویرے میرے پترے میرے دوترے میرے پترہ نے زخمی ہو کے گرنا ہے کہ کوئی روڑا میرے پتر دے زخمہ میں چنا چوب جاوے کوئی ماما ہی ہوں دیگا نے میری ملت دے نوجوانوں فجر طلوع ہوئی 10 محرم دی خونی فجر طلوع ہوئی ان میں کیڑا رنگ دیوان دشتے بلا کو عرش کا سینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا اور ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوانوں اکبر دی لاش بھی چکے لے آئے ابا آدھائی کا بادو اتھے ملے آئے کوتھے ملے آئے انہوں محمدیاں لاشاں بھی چکی آئے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی آئے نوجوانوں اور بھی شہید ہوں گے وہاں بن عبداللہ قلبی بھی چلے گئے بچپن دا یار حبیب ابن مظاہر بھی گیا آئے نوجوانوں پتر بھی دیتے بانجے بھی دیتے ہیں جدوں امام حسین سی اپنی باری آئی میرے امام نے نانے دی دستار رکھی سیدہ زینب فرما دیا ویران یہ کیڑی دستار ہے فرمایا باجیوں دستار کیڑی بن کے نانا میرا آج کرن گیا سی آپ نے جڑے ویلے جبا پہنے آؤ عرض کی تھی ویرا جبا کیڑا آئی فرمایا جبا بے جڑا ویرا حسن پہنے کے گئے آپ نے اپنی کمر چا پٹکا بندے آؤ عرض کی تھی پٹکا کیڑا آئی فرمایا امیر حمزہ سید الشہداء آئے تلوار پکڑی ویرہ تلوار کیڑی آؤ فرمایا بابا مولا علی دی ذوالفقار ہیں نوجوانوں امام ایڈے سونے لگ رہے بہن بے کے کہن لگی ویراؤ آج دولہ پہ لگنا ہے امام دیاں کچھے تھرو آگئے متھا جمع کے فرما دیاں نے پترہ واری نہیں رویا اپنی باری کیوں رویا ہے میرے امام نے بہن سینے لایا فرمایا اکبر نو
میں ٹورے آؤں قاسم نو میں ٹورے آؤں عباس نو میں ٹورے آؤں فرمایا رونا جدوں میری باری آئی ہے فرمایا میں نو ٹورن والا ہی کوئی نہیں میری کندے تھپکی دینا والا کوئی نہیں فرمایا میں اس واسطے رونا کہ جد میرا نبی نو ہوئی جبریل براک لیا جد علی والے خیبر چلے نبی پاک نے آپ چڑھا آج کوئی نہیں بتا پکڑن والا جدوں وار حسین دا آیا پھر خیمیاں بچوں نکلی زینب اس برکا مونتے پایا پکڑ رکاب گھوڑے دیا آنکھیں لے چڑھ امڑی دیا جایا اس دین دیا دمتان تو صدقے جاؤں جنہیں مدینے تو کربلا تو ملک شام تک ملک شام دے قید خانیاں تو مدینہ طیبہ تک ویر دا ساتھ نہیں چھڑیا وہ بینہ دیتے ویران دے نال زمینہ دے مقدمے نہیں مقدے اس بین تو صدقے جاؤں جنہیں پتر اپنے ویر تو قربان کیتے ہیں تے متھا چم کیا کیا ویران تو تے پتر دین تمہارے نے میں پتر ویر تمہارے نے اس بین دے حوصلہ تو صدقے جاؤں اور تو جتھے بین کر دیا نے زینب تھے سجدے پہ کر دیا اس سیدہ زینب دی عظمت نو سلام کراؤ امام نے جاندی وری بین دے سر پہ ہاتھ رکھے آؤ فرمایا بولیا چلیا معاف کرے آجے زینب تیرا ویر ٹر چلے آؤ اپنے پردے دا خیال رکھنا ہی سیدہ زینب بھی رونے لگے پیاؤ بی بی شہر بانو بھی رونے لگے پیاؤ حضرت ام ربا بھی رو رہی آؤں حضرت ام لیلہ بھی رو دیا آنے فرمایا اجے رونا اجے رون دے بڑے بہلے آنے نے فرمایا میری سواری خالی آنی ہے سکینہ بابا بابا کہہ کے رونا ہے ادھوں رو لے آجیں فرمایا جب خیمیاں نے اگر لگ جان گیا ادھوں رو لے آجیں جب زین العابدین زنجیرہ پائیاں جان گیا ادھوں رو لے آجیں فرمایا جدوں سر نیزے دیا نوکاں تے چڑھنے نے ادھوں رو لے آج میرے امام خیمے جو نکلن لگے خیمیاں دے اندر کوہراؤں مچ گیا شہر بانو اکبر دی لاس تے لیٹ گیا فرما دیا اکبر اٹھ بابا ٹر چلے نی سیدہ شہر بانو رو دیا نے فرما دیا بے زین العابدین پترا اٹھ بابا ٹر چلے نی زینب رو کے فرما دیا نے کہ میرے پترو اٹھو تے ماموں ٹر چلے جے ماموں نو جاندیاں روک لو حضرت ام فروا فرما دیا نے بے قاسم پترا اٹھ چاچو جا رہے نہیں اٹھ چاچو نو روک لے نو جبانو انج لگے آؤ حسین قافلے بلوں کی جا رہے ہیں جی میں جسم سے روح نکل کے جا رہی جی میں پھلا دیا خشبوں ماں نکل کے جا رہی ہوں امام علی مقام خیمے جو نکلن لگے مڑ کے فرمایا میرا آخری سلام ہے اولادہ والے ہو کھمہ تے جاندے ہو سویرے بچے تے بچیاں پوچھ دنے بابا کتھے چلے ہو تسی کہندے ہو میں کھمہ تے چلے ہاں کہ دھیاں پوچھ دیاں ابو کدوں آؤگے بابا کدوں آؤگے جدوں حسین خیمے چو نکلے خیمے بالیاں بھی پوچھے ہوئے گا لاج پالا کدوں آؤگے میری ملت نوجوانوں چیخ نکل گئیاں فرمایا حسین دا آخری سلام ہے میرے امام جڑ ویل خیمے چو نکلن لگے اچانک آواز
लजपाला अम्मी दा वास्ता अजे ना जाया जे मुड़ के बेखिया हजरत उम्मे रुबाब दी आवाज फरमाया रुबाब क्यों बुला नहीं है अर्द की दी लजपाला सकीना चीख मार के बेहोश हो गई जांदी वार बेटी नो होश करा जाओ मेरे इमाम ने बेटी नो सीने न लगाया ओ दियां वाले ओ दुआ करो कोई यतीम ना आवे मेरे इमाम बेटी नु सीने लगे रो रे ओ बच्ची जड़ी मदीना तो करबला तक ही नहीं रोई ओदे सामने आवाज दे बाजू कटे गए नहीं रोई आका सिंह दियां पसलियां टूट गईयां नहीं रोई अकबर दियां बोटियां हो गईयां नहीं रोई और रोई नहीं किधरे पापा ना रो पैन पर जदों पापा टुर पे ओदे सारे सबर दे बंधन टूट गए सकीना चीख मार के बेहोश हो गई इमाम सीने ला के फरमा रहे फरमाया सकीना नहीं दिए उठ पापा टुर चले नहीं जाती वार पापा कह ले सारी जिंदगी पापा किन्ना आखेगी बेटी उठ जा पापा टुर चले ने सिमर दी आवाज आई हुसैन जल्दी कर बाहर आओ मेरे इमाम ने सकीना नो ज़ैनब दी गोद च रखे आओ फरमाया मैं टुर चले आओ मेरी सकीना का ख्याल रखे आज सवारी ते बैठ के आपने उन्होंने एड़ी मारी सवारी टुरदी नहीं फरमाया एक बार मैनू करबला ले जाओ मैं वादा करना तेनों किसी दी लाश नहीं चुकनी पवेगी सवारी मुड़ मुड़ के खैमे वाल वेखदी है औलादा वाले हो मेरे इमाम ने मुड़ के वेखे आओ इमाम दी बेटी सकीना नो होश आ गया है निके निके हाथ जोड़ के खैमे दी ओट च खड़ी है कहंदी है अजे ना जाया जे अजे सकीना रज के वेखे आई नहीं मेरा वीर अकबर लेके गया है वापस नहीं आया मेरा चाचा अब्बास गया नहीं आया बाबा लेके ना जाए ना बाबा नाल बड़ियां गल्लां करनियां ने मेरे इमाम सवारी तो नीचे आ गए सकीना नो सीने दे नाल ला लिया फरमाया बेटी सकीना निधिए चुप कर जाए जो नहीं करीदा सकीना भी निके निके हाथ जोड़ ले कहन लगी बाबा परदेसां विच लिया के दियां नाल भी इंज नहीं करीदा फरमाया सकीना मैं पानी लेके आना सकीना घुट के जफा मार ले आओ कहन लगी बाबा ना जाया जे मैं पानी बगैर रह सकनी बाबा बगैर नहीं रहा जाना फरमाया सकीना बेटी गोदी च बह जाओ कहन लगी बाबा अबू किन्नो आखांगी किदे नाल मदीने जावांगी बाबा किदे सीने ते सवांगी फरमाया नहीं सकीना अम्मी नाल सो जाए कहन लगी बाबा अम्मी ना ते असगर सौदा है फरमाया नहीं धीए मदीने दियां गल्लां ने फरमाया हुन तू कानून बदल गए ने तू अम्मी नाल सोया करेंगी असगर कयामत तक बाबा नाल सोएगा बच्ची ने निके निके हाथ जोड़े कहन लगी बाबा ये जाना जरूरी है कहंदे दस जाओ यतीम किनू आखदे ने फरमाया सकीना क्यों पूछनी है कहन लगी बाबा खैमे च सारे पे आखदे ने थोड़ी देर बाद सकीना ने यतीम हो जाना फरमाया नहीं सकीना निजी दा बाप मर जाए वो बच्चा यतीम दई सकीना घुट के जफा मार लिया कहन लगी बाबा यतीम ना करया जाए बाबा यतीम नुकरां च बह के रोंदे ने यतीम दीवारां न लग जांदे ने बाबा यतीमां नूं पुछदा ही कोई नहीं बाबा मैं यतीम नहीं बनना बाबा जिन्ना धियां दे बाप मर जान
उते वीरां खुले आउंदियां ने किथे जावांगी वीर भी टुर गए ने मेरे इमाम सीने लाके रोई जा रहे फरमाया ज़ैनब खैमे चुबार आओ सकीना नो खैमे चला जाओ किधरे आसमान फट के जमीन ते ना आ जाए सैयद ज़ैनब खिंच के सीने नाल उतारे आओ कहने लगी फुफी अम्मा दो घड़ियां बाबा वेख लैन दे तेनों वीर नहीं लभना मैनू बाबा नहीं लभना सैयदा ज़ैनब खैमे वाले जा रही फरमा दिया शाला मरन ना कोई वीर किसे दे न होन निमानिया है ना जिस बैन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना उधर इमाम खैमे जो निकल के जा रहे आसमान दिया हूरां दिया चीखा निकल गईयां फरिश्ते रोन लग पे इमाम ने आखिरी बारी आसमान बल वेखे आओ फरमान लगे जिन्ना दुखां विच दिल पर राजी सुखियों ना थी बारे दुख कबूल मोहम्मद बख्शाओ राजी रहन प्यारे नौजवानों फिर तीरां की बारिश हो गई सारा बदन हुसैन सखीदा ये तीरा नाल मरता फिर भी सैयद रेत ततीते रीत नमाज लो मेरे इमाम थोड़े तू जमीन वाले आ रहे अखा बेचे रोए आए शिमर कहने लगा पुत्रा वाली रोया नहीं अपनी बार क्यों रोया फरमाया ज़ालिमो अब्बास ने डिग दिया मैनू आवाज मारी कासिम ने डिग दिया मैनू आवाज मारी अकबर ने डिग दिया मैनू आवाज मारी फरमाया मैं किनू आवाज मारा उस ज़ालिमो खैमे वेले कर दिते अचानक एक सफेद रंग दी झोली ज़ाहिर हुई नाले आवाज़ आई आ जावे परदेसी पुत्रा मैं चिकलवा बिच झोली शाला जान दोज़ख बिच सारे जिन्ना लाश मिट्टी बिच रोली आमीन आमीन हुसैन हुसैन आमीन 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 मेरी बिल्ला तेरी बिल्ला तेरी बिल्ला तेरी बिल्ला हुसैन पंद्रह सदियां के बाद मस्जिद कलीम ते सजदा करना सौखा
پر کربلا دی تپدی ریت تے پتر قربان کر کے سجدہ کرنا بڑا ہی اوکھا ہے۔ آخری ویلے سجدہ کر کے حسین نے دسیا او میرے نانے دے امتیو، میرے نال ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں تے میرے نال ود کے مصروف بھی کوئی نہیں، پر جی کربلا دی حسین دی مصروفیت مصیبت سجدہ نہیں نہ چھڑا سکی تے تسی بھی سجدے لی بہانے نہ بنائے کہ مصروف بڑا مصیبت بڑی ہے۔ حسین تو ود کے مصروف بھی کوئی نہیں تے حسین تو ود کے مصیبت زدہ بھی کوئی نہیں، پر اس موقع تے سجدہ کر کے سبحان ربی العالی پڑھنا محفل چ سبحان اللہ کہنا کیڑا سوکھا ہے تے نیزے تے چڑھ کے پڑھنا کیڑا اوکھا ہے۔ وہ اوکھا کام حسین کیتا جنہوں کائنات جو کوئی نہ کر سکتا۔ میری ملت دے نوجوانوں امام حسین نے صرف قربانی ہی نہیں دیتی، کچھ پیغام بھی دیتے ہیں۔ قیامت تک نسل محمدینوں ساداتنوں سیدانوں تے نبی دے نوکران تے امتیانوں پیغام دیتا کہ اسماعیل نے بھی اودوں جدو باپ نے حلق تے چھری رکھی سی، قرآن کے اندر فلما اسلما وتلہ للجبین آخری ویلے سجدہ کیتا سی، انہیں بھی قربانی ویلے سجدہ کیتا، حسین نے بھی قربانی ویلے سجدہ کیتا۔ آج انہاں لوگاں دی نشانی جڑے بڑے لوگ نے جڑے قرب خدا والے نے وہ ہر حالت چ رب نو سجدہ کردے نے، خوشیاں چ سجدے سارے ہی کر لیندے نے، دکھاں چ سجدے کرنا حسین دا کام ہے۔ عارفاں دے سلطان نے فرمایا چڑھ بے چلنا کر روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے وچ پھرن نمانے لالا دے بن جاؤ رے شالا مسافر کوئی نہ تھی وے کچھ او دے کھولو جڑا پردیسی بھی پتر بھی قربان ہو گئے، دیاں بھی دیاں روندیاں نے، آ بھی جا رہے ہے بھی پردیس تسی پردیس جاؤ وڈے ہم کہندے ہو نکیاں دا خیال رکھے آج اوتھے وڈے بھی ٹر گئے نکے بھی ٹر گئے۔ پیرے باہو فرما دینے اے شالا مسافر کوئی نہ تھی وے ایک اکھ جنا تھی بارے اڑانا باہو اسیاں پہ اڑنا یا اللہ مسافر کوئی نہ تھی وے ککھ جنا تو بارے ہو تاڑی مار اڑانا باہو اسی آپ ہی اڑنا ہارے ہو کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول کہ چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول کچھ بھی ہو جائے یزیدی کردار ادا نہیں کرنا کچھ بھی ہو جائے جدو کرنا حسینی کردار ادا کرنا ہے۔ آئی کربلا دا پیغام ہے حسینی جماعت چلیا جے یزیدی جماعت دے خلاف ریا جے آئی حسینی پیغام ہے کہ چڑھ جائے چڑھ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے۔ میں اگلے جمعہ کچھ جمعہ نہیں پڑھا سکا گا کیونکہ میں امریکہ چلے جانا ہے، اتھے بھی شہادت کانفرنس امریکہ دے اندر ہونی ہیں تو میں اتھے حاضری پیش کرنی ہے، واپسی مدینہ طیبہ حاضری پیش کر کے ہن میں انشاءاللہ اگست وچ واپس آواں گا تو پھر انشاءاللہ اتھوں آ کے سلسلہ جاری کریں۔